أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ اسی طرح دکھلائی اساں ابراہیم علیہ السلام نو بادشاہت آسمان دی اور زمین دی، اور تاکہ او ہو جن پختہ یقین رکھن والیاں وچوں۔ اللہ رحیم و کریم دی حمد و ثنا تو بعد لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الکونین والثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکت ہے۔ گزشتہ خطبہ جمعۃ المبارکہ دے اندر تساں احباب نے سیدنا ابراہیم خلیل الرحمن علیہ السلام دی سیرت مبارکہ دا تذکرہ سماعت فرمایا۔ آج دے خطبے دے اندر بھی اے ہوئی عنوان تواڈے سامنے پیش کرانگا۔ گزشتہ خطبے دے اندر بات اس موڑ تے پہنچی سی کہ سیدنا ابراہیم خلیل الرحمن علیہ السلام نے اپنے باپ اور اپنی قوم نو توحید دا واز سنایا۔ قوم ابراہیم علیہ السلام دے سوالاں دا جواب نہ دے سکی، اور بجائے اس دے کہ او ابراہیم علیہ السلام دی بات نو سمجھ لیندے، الٹا اونا نے سیدنا ابراہیم علیہ السلام دی مخالفت شروع کر دی تھی، اور اپنے غلط اور باطل نظریات اور عقائد دے اتے مضبوط رہندیاں ہویاں ابراہیم علیہ السلام نو چٹھلانا شروع کر دیتا، اور آپ دی دعوت نو بھی چٹھلانا شروع کر دیتا۔ کہن لگے ابراہیم جیڑے خدا اسی مننے ہاں، جے تو انہاں نو خدا نہیں مندا، جے تو انہاں نو اپنا معبود نہیں مندا، کچھ کرن دے قابل نہیں مندا، تے چل آ جڑے زمینی خدا نے اینا خداواں نو اگر تو نہیں مندا تے نہ من،
پر آسمانی خداواں نو من لے، آسمانی معبوداں نو من لے۔ سیدنا ابراہیم علیہ السلام فرمان لگے آسمانی خداواں وچوں میں ایک ہی خدا مننا جنوں رب العالمین آکھیا جاندا ہے، اوہی ساری کائنات دا خالق ہے، ساری کائنات دا مالک ہے، ساری کائنات دا رازق ہے، ساری کائنات دے اختیارات دا مالک ہے، نفع نقصان دا مالک ہے، او دے تو علاوہ کوئی ہے ہی نہیں۔ کہنے لگے نہیں ابراہیم تینوں غلطی بھی لگ دیئے اور بھی ہیں نے۔ فرمایا او کتھے جے؟ کہنے لگے چل آ جڑے بنائے خدا نے تو آنے تواڈے بنائے نے کچھ کرن دے قابل نہیں، تے آ تینوں اسی آسمانی خدا وکھائیے جڑے رب تو علاوہ بھی مخلوق نو فائدہ دے رہے نے۔ یہ کیڑے خدا جے؟ یہ رات پہلیں دے شام جدو پئی آسمان تے ستارے نمودار ہوئے، ایک قوم دے وڈے وڈیرے سارے اکٹھے نے تے نوجوان ابراہیم خلیل الرحمن علیہ السلام انہاں دے وچ موجود نے۔ کہنے لگے ابراہیم آویخ گن ہاں کنے کو نے؟ فرمایا اے نہیں گنے جا سکتے۔ کہنے لگے بس اے انہاں دی خدائی دی دلیل ہے کہ اے گنے نہیں جا سکتے، تے اینے کو نے بے شمار نے مشرق دے اندر، مغرب دے اندر، شمال دے اندر، جنوب دے اندر پلیانو راہ وکھاندے نے، سمندرہ دے اندر اے رہنمائیاں کرتے نے، اے جنگلاں دے اندر جیڑے راہ پل جاندے نے انہاں دیاں منزلہ دا تعین کرتے نے۔ اے پھر خدا ہوئے کہ نہ ہوئے؟ ابراہیم خلیل الرحمن علیہ السلام انہاں دی بات سن کے نا فرمان لگے چلو جے تسی آندے ہو کہ اے خدا نے، جے تسی آندے ہو اے معبود نے، جے تسی آندے ہو اے حاجت روا نے، جے تسی آندے ہو مشکل کشا نے، تے چلو میں ایک منٹ واسطے تواڈی گل تے یقین کرنا، پر میرے نال نال ریا جے۔ اے ابراہیم آج اسی تینوں تسلی کراواں گے۔ ابراہیم علیہ السلام دی پھر انہاں نال گل بات ہوئی، باپ وی وچ موجود ہے، قوم والے سارے وڈے وڈیرے وی موجود نے، تے ابراہیم علیہ السلام انہاں نال گل بات کردے نے۔ اے واقعہ سنان دا مقصد ہے نہیں کہ کس سے کہانیاں محض سنانا مقصود ہے، صرف واقعات سنا کے تے عوام نو جناب مطمئن کرنا مقصود نہیں، بلکہ انہاں واقعات دے اندر جیڑے پوشیدہ راز نے، جیڑے پوشیدہ مسائل نے، انہاں نو عوام دے سامنے اجاگر کرنا مقصود ہے۔ اللہ مینو توانو توحید دی صحیح سمجھ عطا فرما دے۔ آمین ذرا اچھی آکھو۔ ہو سکتا ہے رب ساڑی آمینی قبول کر لوے تے ساڑی ہدایت دا کوئی سامان پیدا ہو جائے۔ آؤ ذرا تیان نال سننا، اس نظریے نال سننا، کسے نو چھیڑنا مقصود نہیں، کسے نو نیچا دکھانا مقصود نہیں، کسے تے کیچڑ اچھالنا مقصود نہیں، کسے نو گالی دینا مقصود نہیں، مندہ بولنا مقصود نہیں، فرقہ واریت پھیلانا مقصود نہیں، محض اللہ دا قرآن سننا کے تے ایدہ سبق سمجھانا تے سمجھنا مقصود ہے۔ اللہ قرآن و سنت دی صحیح سمجھ عطا فرما دے۔ ابراہیم علیہ السلام دو انہاں گل بات کر دینے، میرے رب نے قرآن بنا دیتا ہے۔ اس پارہ 7واں جے ایتھے ہی پچھلے جمعے گل مکی سے نا کہ ابراہیم علیہ السلام اپنے باپ نال اپنی قوم نال گل بات کر دینے، ایک کی آمدے نے تے قوم کی جواب دین دیئے۔ اس پارہ 7واں سورۃ انعام جے آوازم دیئے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَا أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ
فرمایا جس وقت آکھیا ابراہیم علیہ السلام نے اللہ کنہ نو آکھیا فرمایا لِأَبِيهِ آزر لِأَبِيهِ آزر میں پچھلے جمعے اس گل دی وضاحت کر چکے ہاں کہ قرآن وچ آزر دا نام بطور باپ دے ابراہیم علیہ السلام دے رب نے استعمال کیتا ہے اے جیڑے لوگ چاچا بنا کے باپ دا انکار کردے نے انہاں کول کتاب و سنت دی دلیل کوئی نہیں اور تاریخی حوالے پیش کر کے تے کتاب و سنت نو چٹھلان دی کوشش کردے نے قرآن دا اعلان جے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزر جس وقت آکھیا ابراہیم علیہ السلام نے اپنے باپ آزر نو تے اپنی قوم نو کی آکھیا اتتخذوا اصناما آلہۃ اوے انہاں معبوداں نو انہاں بتاں نو اپنا معبود بنایا جے انہاں مٹی دے پتھراں دے لکڑی دے سونے دے چاندی دے انہاں بتاں نو تساں اپنا خدا بنایا جے انی اراکا وقومک فی ضلال مبین میں توانو بھی تے میں تواڈی قوم نو بھی اے کنو کہہ رہے نے ابراہیم علیہ السلام کنو کہہ رہے نے اپنے باپ آزر نو کہہ رہے نے انی اراکا وقومک فی ضلال مبین کوئی لمیاں چوڑیاں تشریحاں نہیں کوئی لمیاں چوڑیاں تفسیرہ نہیں سادہ قرآن دا لفظی ترجمہ سمجھ لے انی اراکا وقومک فی ضلال مبین ابراہیم دا اعلان جے اے میرے ابا جان جے تسی اینا بتاں نو اپنا خدا بنائے ہے تے میرا اعلان ہے تسی بھی گمراہ ہو چکے ہو تے ابا جی تواڈی قوم بھی گمراہ ہو چکی ہے تسی بھی گمراہ ہو فی ضلال مبین کھلی گمراہی دے اندر ہو تسی بھی تواڈی قوم بھی کھلی گمراہی دے اندر ہے میں دسنا کی چاہنا سمجھانا کی چاہنا اوے قرآن نشاندہی کس بات دی کر دے قرآن نے دسے ہے ابراہیم علیہ السلام دے واز نے دسے ہے جیڑا عرش والے رب تو علاوہ کسے پتھر نو خدا سمجھے جیڑا عرش والے رب تو علاوہ کسے قبر نو خدا سمجھے جیڑا عرش والے رب تو علاوہ کسے پیر نو خدا سمجھے جیڑا عرش والے رب تو علاوہ کسے درخت نو خدا سمجھے جیڑا عرش والے رب تو علاوہ کسے حجر نو خدا سمجھے جیڑا عرش والے رب تو علاوہ کسے مزار نو خدا سمجھے جیڑا اللہ تو علاوہ کسے اور نو عبادت دے لائق سمجھ دے سجدے دے لائق سمجھ دے حاجت روائی دے لائق سمجھ دے اور سمجھ دے کہ فلانا وی حاجت روا ہو سکتا ہے فلانا وی مشکل کشا ہو سکتا ہے فلانا وی اولاداں دے سکتا ہے فلانا وی بیڑیاں تار سکتا ہے ابراہیم علیہ السلام دا اعلان کیے فی ضلال مبین ایسے لوگ کھلی گمراہی دے اندر نے بولو کا دے اندر نے کھلی گمراہی دے اندر نے جیڑے اللہ نو چھڑ کے بابیاں کول جاندے نے اولاداں لین کھلی گمراہی دے اندر جیڑے رب نو چھڑ کے مزاراں تے قبراں تے جاندے نے شفا لین فی ضلال مبین کھلی گمراہی دے اندر نے جیڑے اللہ تو علاوہ اور کسے نو بھی حاجت روا مشکل کشا سمجھتے نے قرآن جے میں کروں کوئی گل بنا کے نہیں لے کے آیا فی ضلال مبین اللہ انہاں سارے نو اللہ میری ساری قوم نو اس گمراہی تو محفوظ فرما لے اللہ توحید دی سمجھ عطا فرما دے کہنے لگا ابراہیم ٹھہر جا تو ساڑھے تے گمراہی دے فتوے پہ لانا ہے پر ساڑھی سنتے لے اے سناؤ کہنے لگے تو چل زمینی خداواں نو نہیں منتا آسمانی خداواں نو تے مننا ہے بالکل آسمانی خدا مننا میں کہنے لگے پھر آوے ایک ستارے بھی خدا نے اے کمیں خدا نے اے چمک دے نے روشنی پیدا کر دے نے اے پلیانو راہ بخان دے نے سمندران دے وچ پلیانو راہ بخان دے نے جنگلان وچ پلیانو راتی راہ بخان دے نے تے پھر راہ بخان والے خدائی ہوئے نا انہیں سارے لا تعداد بے شمار نے تے قرآن نے نقشہ کھچے ہے فرمایا فلما جن علیہ اللیل رآ کوکبا قال ھذا ربی
فلما افلا قال لا احب الآفلین۔ فرمان لگے ابراہیم اے سارے رب نہیں، اے سارے خدا نہیں، اے سارے مشکل کشا نہیں، حاجت روا نہیں۔ تے جدو تھوڑی دیر گزری، رات ذرا گہری ہوئی، چن طلوع ہو گیا، تے جدو چن آیا ستارے سارے چھپ گئے۔ چن آیا تے ستارے، بولو، چن آیا تے ستارے چھپ گئے۔ ابراہیم علیہ السلام کہنے لگے کتھے گئے جے خدا، کتھے گئے جے معبود، کتھے گئے جے الہ؟ کہنے لگے ابراہیم اے نہیں دیری سی، ہون او چھپ گئے نے، ہون او بولو چھپ گئے نے۔ تو ابراہیم علیہ السلام نے گو کی دسے ہے، کی جواب دیتے ہے؟ فرمایا کالا لا احب الآفلین، اور میرا نظریہ ہے وے، میرا عقیدہ ہے وے، اور میری قوم دے لوگوں سن لو، جیڑا اپنی حالت اتے قائم نہ رہ سکے، جیڑا اپنی حالت اتے برقرار نہ رہ سکے، او خدا نہیں ہو سکتا، او مشکل کشا نہیں ہو سکتا، او حاجت روا نہیں ہو سکتا، او عبادت دے لائق نہیں ہو سکتا۔ جیڑا خدا ہے او اول تو لے کے آخر تک ہے، افضل تو لے کے ابد تک ہے، ہمیشہ تو لے کے ہمیشہ تک ہے۔ خدا نو زوال نہیں ہوندا، خدا غروب نہیں ہوندا، خدا ڈوبدا نہیں، خدا چھپدا نہیں۔ اور جیڑا چھپ جائے اپنی حالت قائم نہ رکھ سکے، او عبادت دے لائق بولو ہو سکدا نہیں ہو سکتا۔ کہنے لگے ابراہیم صبر کر، صبر، آلے اساں تینو اور بھی خدا وکھانے نے۔ اے جی وکھاؤ۔ کہنے لگے چل ستارے دے ڈوب گئے نے نا، ویکھ چن نکل آیا ہے، کڈا وڈا چن ہے، ایڈا روشن ہے، انہیں ہر طرف چاندنی چاندنی پھیلا دیتی ہے، ہنیری رات دے اندر روشنیاں انہیں پیدا کر دیتی ہیں۔ فَلَمَّا رَأَى الْقَمَرَ بَازِغًا قَالَ هَذَا رَبِّي فَلَمَّا أَفَلَا قَالَ لَئِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الضَّالِّينَ۔ چن ویکھیا بڑا چمک دے، فرمان لگے اے بھی تیرا رب ہے؟ اچھا ہاں ربی ہے، میرا رب ہے؟ کہنے لگے آہو تیرا رب ہے۔ تے جدو رات دا پچھلا پیر ہوندے اے چن منزلہ تے کردہ کردہ اے بھی غروب ہون واسطے تیار ہے۔ تے جدو چن غروب ہو جاندے فَلَمَّا أَفَلَا قَالَ لَئِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الضَّالِّينَ۔ فرمان لگے ہو قوم والے ہو، تو اڈا دوجہ خدا بھی ڈوب گیا، تو اڈا دوجہ خدا بھی چھپ گیا ہے۔ میں نو ہن ضرورت خدا دی، دسو میں کتھوں لے کے آما؟ ہن چاند دے گیا ہے ڈوب، تے ہن جیڑا ویلا بغیر چاند دے ستاریاں تو میں، اور جے کسے بیمار نو خدا دی لوڑ پہ جائے اور کتھوں لے کے آئے گا؟ کیوں جی سرگی تو لے کے تے سورج نکلن تک دے درمیان جیڑا ویلا ہے، اوہ اگر کسے بیمار نو خدا دی لوڑ پہ جائے تو کتھوں لپے گا؟ انہوں انتظار کرنا پوے گا کہ سورج اگے گا تے پھر میں اپنی درخواست اگے رکھاں گا۔ او پتہ لگا جیڑا ڈوب جائے، جیڑا اپنی حالت برقرار نہ رہ سکے، او خدا نہیں ہو سکتا، او حاجت روا نہیں ہو سکتا، او مشکل کشا نہیں ہو سکتا۔ فرماندے نے میں رب کو دعا کرنا اللہ میں نو ہدایت دے چھڑے، جے رب نے میں نو ہدایت نہ دیتی میں نو ڈارے کدرے میں تو آڑے نال گمراہ نہ ہو جا۔ میں کہنے لگے ابراہیم صبر کر، حالے ایک خدا ہو رہے، او سارے خداواں دا خدا ہے، وڈا دے ہوتا ہے، او جناب شمس دے ہوتا ہے۔ اے اچھا ہو کیڑے اے تلو چند سورج نکل آیا۔ فَلَمَّا رَأَى الشَّمْسَ بَازِغَةً قَالَ هَذَا رَبِّي هَذَا أَكْبَرُ فَلَمَّا أَفَلَتْ قَالَ يَا قَوْمِ إِنِّي بَرِيٌّ مِّمَّا تُشْرِكُونَ۔
سورج نکلیا بڑا بڑا سورج ہے بڑا چمک دے پیا ہر طرف انہیں توپ لگا دیتی ہے روشنیاں پھیلا دیتیاں نے انہیں ہنیرے سارے ختم کر دیتے نے کہنے لگے ابراہیم ویکھیا ہی نا اے سارے خداواں تو وڈا خدا ہے اے سارے رباں تو وڈا رب ہے اے سارے داتیاں تو وڈا دات ہے بڑے بڑے داتے دے سامنے ڈگ دینے ابراہیم بھی ساڈا خدا ہے تے جدو شام پئی فلما افلت سورج بھی ڈوب گیا سورج بھی ڈوب گیا غروب ہو گیا تے ابراہیم علیہ السلام فرمان لگے ہوئے ہون کی کریے سورج دے ڈوب گیا تے تارے دے جا کے نکلنے نے عشاء ویلے ہن درمیانی جڑا ٹائم ہے اے نہ سورج ہے نہ ستارے نے نہ چن نے اور مینوں بیماری لگ جائے تے میں کیڑے خدا نو آواز مارا اور میری قوم دیو لوگوں سن لو ابراہیم علیہ السلام آندے نے میری قوم دیو لوگو سن لو یا قومی اے میری قوم دیو لوگو ہاں ابراہیم کی گل لے فرماندے نے انی بریم مما تشرکون اور جو تسی شرک کر دے ہو میں تواڈے شرک تو بری تے بیزاراں میرا تواڈے نال کوئی تعلق نہیں نہ میں تواڈے ستاریاں نو خدا مننا نہ سورج نو خدا مننا نہ چن نو خدا مننا اے اپنی حالت تے قائم نہیں رہ سکدے میں انہاں نو خدا نہیں من سکدا فرمان لگے کہن لگے قوم دے لوگ کہن لگے ابراہیم پھر تو خدا کنوں مننے ہن ذرا سنیا جے ابراہیم علیہ السلام اپنے خدا دی اپنے رب دی اپنے داتے دی اپنے مشکل کشا دی اپنے حاجت روا دی پہچان لگے جے کروان فرمان دے کین انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین اور میں تے اپنا منہ پھیرے ہے اس ذات دی طرف جن نے آسمانہ نو بھی پیدا کیتا ہے زمینہ نو بھی پیدا کیتا ہے میں یک طرفہ اسے اللہ دا عبادت گزاراں وَمَانَ مِنَ الْمُشْرِكِينَ میں او دے نال نہ زمینی خداواں نو شریک بنانا تے نہ آسمانی خداواں نو شریک بنانا میں انہوں کلے نو مننا میں انہوں کلے نو مننا اے ساری گل سن لئی جے ترجمہ قرآن دا سنیا جے سپارہ 7واں جے سورت انعام جے کر جا کے ترجمے والا قرآن لے کے تے سپارے 7ویں دا 8واں رکوع کھول کے اے دا ترجمہ ضرور پڑھے آجے اللہ ہدایت عطا فرما دے رب توحیدی سمجھ عطا فرما دے ہن میں جیڑی گل دسنا چاہنا برا نہ منایا جے اللہ دی قسم سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ مینوں ساری کائنات تو ود کے زیادہ عزیز نے ماں نالو زیادہ عزیز باپ نالو زیادہ عزیز مینوں سارے رشتہ داراں نالو زیادہ عزیز مینوں پوری دنیا دے مالو متا نالو علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ زیادہ عزیز نے علی دی محبت ایمان دا حصہ ہے اگر علی دی محبت نہ ہوئے بندہ بے ایمان بن جاندہ ہے منافق بن جاندہ ہے اور جیڑے 5 تن پاک لوکاں بنائے نے انہاں دی محبت ساڑھے سینے دے اندر حسین رضی اللہ عنہ ساڑھے حسن رضی اللہ تعالیٰ عنہ ساڑھے اماں جی فاطمہ رضی اللہ عنہ ساڑھیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڑھے میرے نبی دا سارا خاندان ساڑھا میرے نبی دے نواسے ساڑھے نواسیاں ساڑھیاں اور ساریاں دی عزت احترام عدب مقام رتبہ فضیلت شان جیڑا نہیں مندہ بے ایمان بن جاندہ ہے میرا دعوی ہے تے لیکن اگلی گل بھی سن لے اینا دا رتبہ ایک پاسے اینا دی شان ایک پاسے اینا دا مقام ایک پاسے اینا دی عظمت ایک پاسے اینا دا رتبہ ایک پاسے اینا دا عدب ایک پاسے اینا دا احترام ایک پاسے اینا دا پیار ایک پاسے اینا دی محبت ایک پاسے عرش والا رب ایک پاسے اعلان کر کے کہنا ماں حاجت روا کلا عرش والا ہے اینا وچوں کوئی حاجت روا نہیں ہو سکتا مشکل کشا کلا عرش والا ہے اینا وچوں کوئی مشکل کشا نہیں
نہیں ہو سکتا، داتا کلا عرش والا ہے، اینا وچوں کوئی داتا نہیں ہو سکتا، بیڑیاں تارن والا کلا عرش والا ہے، اینا وچوں کوئی بیڑیاں تارن والا نہیں ہو سکتا، عبادت دے لائق ہے، سجدے دے لائق ہے، کلا عرش والا ہے، اور اس تو علاوہ کوئی سجدے دے لائق ہو سکتا نہیں ہو سکتا۔ جیڑا اللہ تو علاوہ علی رضی اللہ تعالی عنہ نو مشکل کشا مند ہے، حاجت روا مند ہے، پنج تن پاک نو مشکل کشا مند ہے، حاجت روا مند ہے، پیر عبدالقادر جیلانی نو مشکل کشا مند ہے، حاجت روا مند ہے، کسے اور بزرگ زندہ مردہ نو مشکل کشا مند ہے، حاجت روا مند ہے۔ اور ابراہیم علیہ السلام نے دسے ہے اور شرک کر دے، کیونکہ جیڑا اپنی حالت برقرار نہ رہ سکے او کدی رب ہو سکدا، او مشکل کشا ہو سکدا؟ اور جے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ مشکل کشا ہوندے، انہاں نو موت نہ ہوندی، انہاں نو تلوار دا زخم نہ لگدا، انہاں دا مقبرہ نہ بندا، انہاں دی قبر نہ بندی، انہاں دا مزار نہ بندا۔ اگر حضرت حسن رضی اللہ تعالی عنہ مشکل کشا ہو سکدے ہوندے، کوفے دے کربلا دے میدان وچ شہید نہ کر دیتے جاندے، اگر حضرت حسن رضی اللہ تعالی عنہ مشکل کشا ہو سکدے ہوندے، حاجت روا ہو سکدے ہوندے، زہر دا پیالہ پی کے انہاں دی موت واقع نہ ہوندی، اور اگر بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ مشکل کشا ہو سکدیاں، حاجت روا ہو سکدیاں، بی بی فاطمہ نو میرے نبی تو 6 مہینے بعد وفات نہ ہوندی، موت نہ ہوندی، پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اگر مشکل کشا ہو سکدے، حاجت روا ہو سکدے، آج قبر وچ نہ پے ہوندے، اور جیڑا اپنی زندگی باقی نہیں رکھ سکیا اور تیری مشکل کشائی بولو کر سکدا، تیری حاجت روائی کر سکدا؟ مشکل کشا کون ہے، حاجت روا کون ہے؟ اللہ لا الہ الا هو الحی القیوم۔ آج درس ابراہیم علیہ السلام دا، واز ابراہیم علیہ السلام دا، اور توحید جیڑی ابراہیم علیہ السلام نے سکھائی ہے۔ آکھیات سورج اپنی حالت تے قائم نہیں، اے معبود کیویں ہو سکدا ہے؟ چند اپنی حالت تے قائم نہیں، اے معبود کیویں ہو سکدا ہے؟ ستارے اپنی حالت تے قائم نہیں رہے، اے معبود کیویں ہو سکدے نے؟ اور مینوں ایک گل دسو، ایک بچہ پیدا ہوندا ہے، او جوان ہوندا ہے، جوانی تو بعد پھر بڑھاپے وچ قدم رکھدا ہے، کمزوریاں آ جاندیاں نے، لاٹھی پکڑن لگ پیندا ہے، اے لاٹھی ٹیک ٹیک کے چل دے، بڑے کم نہیں کر دے، لوکی سہارا دے کے ٹورتے نے، کلا ٹور نہیں سکدا، اٹھ نہیں سکدا، بیٹھ نہیں سکدا، اینا بڑھا ہو گیا ہے، کھا نہیں سکدا، پی نہیں سکدا، اور لوکی چمچیاں منہ وچ پا کے نرم غذاواں کھلا رہے نے، اور جیڑا اپنی جوانی برقرار نہیں رکھ سکیا، اور 10 تیریاں مشکل کشائیاں کس طرح کرے گا؟ جیڑا اپنی زندگی برقرار نہیں رکھ سکیا، تیریاں حاجت روائیاں کیویں کرے گا؟ اللہ سمجھے توحید انہوں عطا فرما، اللہ توحید دی سمجھ عطا فرما، اللہ توحید دی سمجھ عطا فرما۔ اویا ویکھو نا، ایک بابا فوت ہو گیا ہے، بڑا نیک سی، بڑا صالح سی، بڑا بزرگ سی، بڑا جناب ولی اللہ سی، سارا کچھ مننے آسی، فوت ہو گیا ہے، اینو 4 پائی دے اتے لٹا کے اتے چادر دے دیتی ہے، حالے اینو کفن دفن دا انتظام نہیں، تے اینو رکھ کے بیٹھے نے، تے دوالیوں کوئی ایتلوں پکھا چل دے، کوئی ایتلوں پکھا چل دے، کوئی ایتلوں پکھا چل دے کہ بزرگاں دے منہ تے مکھی نہ بے جائے، منہ دے وچ مکھی نہ ٹر جائے، نک وچ مکھی نہ وڑ جائے۔ اوہ چل دے نے پکھا کے نہیں چل دے؟ اور دسو دوالے برف دے بلاک گرمی وچ لا دیندے نے، جسم دے وچوں بو نہ آن لگ پوے، جسم معاذ اللہ ترک نہ جائے، گندہ نہ ہو جائے، بو نہ آن لگ پوے، دیاڑی رکھنے محفوظ رہے، برف دے بلاک لے آکے دوالے رکھ شر دے ہو۔ اور مینو دسو او ولی اللہ جیڑا زمین تو اتے وے ہے فوت ہویا، زمین تو اتے وے اپنے نک تے بیٹھی مکھی تے چل نہیں سکدا، اور زمین دے 4 فٹ تھلے جا کے تینوں ایڈا پتر عطا کر سکتا ہے؟
اللہ توحید دی سمجھ عطا فرما، اللہ انہاں نو شرک کولوں محفوظ فرما لے۔ ابراہیم علیہ السلام نے کیا کہ رب کون ہے، داتا کون ہے، مشکل کشا کون ہے، حاجت روا کون ہے، ایک کون ہے؟ فرماندے نے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ اور میں کلے عرش والے رب دا پجاری جے، میں تواڈیاں نو پوج کے میں مشرک نہیں بنن والا، میں شرک نہیں جے کرن والا۔ ایتھوں گل مکی، ایک قوم والے سارے تھے بھی لاجواب ہو گئے۔ اوے حق والیاں دا جواب باطل پرستاں نو آوندا نہیں آوندا، لاجواب ہو گئے۔ ابا وی لاجواب ہو گیا، قوم وی لاجواب ہو گئی، تے ایتھوں اٹھے نا تے گھر آ گئے، تے گھر آ کے نا تے ابے نے باپ نو ابراہیم علیہ السلام نو، باپ نے ابراہیم علیہ السلام نو سامنے بٹھا لیا تے بٹھا کے کہنے لگا ابراہیم تو آج چنگی نہیں کیتی میرے نال۔ اے ابا جی کی ہویا ہے؟ کہنے لگے ساری قوم وچ میری بےزتی کرا چھڈی آ، میرے ہی بنائے خداواں نو تو رد کر چھڑیا ہے، میرے ہی بنائے خداواں نو تو چٹھلا دیتا ہے، ساری قوم نال متقع لاگے بہ گئے ہیں، آسمانی خداواں نو بھی رد کر دیتا ہی، زمینی خداواں نو بھی رد کر دیتا ہی، ابراہیم چنگی نہیں ہو کی تھی۔ میرے ابراہیم علیہ السلام نے اے نہیں آکھیا کہ ہن ابا اے تے میں ابے نو گل کیویں سناواں، اے ابے نو میں واز کیویں کراں، نا نا نا۔ ابراہیم علیہ السلام بہ گئے، سورت مریم جے، سورت مریم سپارہ 16 جے، اللہ تانوں گھر جا کے قرآن ترجمے دے نال پڑھن دی توفیق عطا فرمائے، اللہ توحید دی سمجھ عطا فرمائے۔ سپارہ 16 سورت مریم جے تے سپارے دا رکوع جناب اے 6 جے تے سورت دا رکوع 3 جے۔ اے باپ بیٹھے آندہ ہے پترا چنگی نہیں ہو کی تھی، اے ابا جی کی ہویا ہے، اے تو میری بےزتی کرا دیتی ہے۔ تے اللہ دے پاک پیغمبر ابراہیم علیہ السلام نے اگو باپ نو جواب کی دیتا ہے، فرمانتے نے یا ابتی لما تعبد اذ قال لی ابی، ایتھے بھی لفظ ابی دے آئے نے، یعنی باپ نو آکھے ہے، اذ قال لی ابی یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابتی۔ اے میرے ابا جان، ابا جی گل سن لو، باپ چڑک دے پیا، باپ اپنے پتر نو کی کر دے پیا، چڑک دے پیا، تے پتر اگو کی جواب دین دے، جواب دھیان نال سنیا جے۔ آج جڑے نوجوان طبقہ بیٹھا ہے نا، آج تسی بھی ذرا دھیان نال بھائی جوانو، باپ چڑکے تے اگو باپ نو چڑکنا نہیں، باپ مندہ بولے تے اگو باپ نو مندہ بولنا، باپ غصے وچ آ کے تے تینوں گالاں کڈے تو اگوں نو گالاں کڈنیاں، باپ اگو تیرے نال اچھی بولے تو باپ نال اچھی بولنا۔ آکھیں گا کیوں؟ اس واسطے کہ سبق ابراہیم علیہ السلام نے اے دیتا ہے، درس ابراہیم علیہ السلام نے اے دیتا ہے۔ باپ کی آمد ہے، اے ابراہیم تو چنگی نہیں کی تھی، تے ہون باپ دا جواب ابراہیم علیہ السلام کیویں دیندے نے، انداز ابراہیم ویکھ لے، دعوت ابراہیم ویکھ لے، اور پروگرام ابراہیم دا ویکھ لے، اخلاق ابراہیم دا ویکھ لے۔ کی فرماندے نے؟ فرماندے نے یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ اے یا آباتی ہے نا، آباتی آباتی، اے جڑا آخر تے تا آیا نا، وہ اے دی وجہ تو اے دا معنی پتا کی بن جاندہ ہے، یا آباتی، اے میرے پیارے ابا جان، اے میرے تے پیو کی آمد ہے، ابراہیم تو چنگی نہیں کی تھی، تے باپ جواب کی اگو بیٹا کے دن دے، اے میرے پیارے ابا جان۔ تے آج کوئی پیو اپنے پتر نو آکے ہاں اور تو میرے نہ چنگی نہیں کی تھی، تے پتر نے کو آکھنا ہوش نال گل کر ابا، کیوں جی انجی جواب دین دے نے نا اج دے جوان،
الا ماشاءاللہ. اللہ میری قوم دے جواناں نو کتاب و سنت دی سمجھ عطا فرما دے. اللہ انہاں نو کتاب و سنت دا فہم عطا فرما دے. اے ابے نو آندے نے ہوش نال گل کر، لیکن ابراہیم علیہ السلام مشرک باپ نال مخاطب نے. کسے جواب کی دیندے نے؟ فرماندے نے یا اباتی، میرے ابا جی، میرے پیارے ابا جی، کی گل ہے؟ لما تعبدو ما لا یسمع ولا یبصرو. اے میرے ابا جی تسی انہاں دی پوجا کیوں کردے ہو جڑے سن دے بھی نہیں تے ویندے بھی نہیں؟ ولا یغنی عنک شیئا. ابا جی تواڈے کسے کم نہیں جے آ سکدے، تواڈی مشکل دور نہیں جے کر سکدے. لا یغنی دا ترجمہ، لفظی ترجمہ سنو، لا یغنی نہیں کفایت کر سکدے، ان کا تواڈے کولوں شیئن کسے شے نو وی. اے تانوں کو تکلیف آ جائے، تواڈی ابا جی تکلیف نہیں دور کر سکدے. تانوں کو پریشانی آ جائے، تواڈی پریشانی نہیں دور کر سکدے. تانوں کوئی دکھ آ جائے، تواڈا دکھ دور نہیں کر سکدے. تواڈے تے تنگ دستی آ جائے، تواڈی تنگ دستی دور نہیں کر سکدے. تسی مقروض ہو جاؤ، تواڈا قرضہ ادا نہیں کر سکدے. تواڈے کول اولاد نہ ہووے، تانوں اولاد نہیں دے سکدے. ابا جی جڑے سندے بھی نہیں، جڑے ویندے بھی نہیں، جڑے کسے دے کچھ کم بھی نہیں آ سکدے، ابا جی انہاں دی پوجا کیوں کردے ہو؟ ابا جی انہاں نو کیوں تسی پوج دے ہو؟ تے نال ہی اگوں کی فرماندے نے؟ فرماندے نے یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فتبعنی اہدک صراطا سویا. ابا جی جے تواڈے ذہن وچ اے خیال ہے نا کہ تسی باپ ہو تے میں پتر ہاں تے مینوں تواڈی مننی پوے گی، ابا جی ایتھے گل صرف باپ تے بیٹے دی نہیں جے، ایتھے تے گل باپ بیٹے تو ہٹ کے ایک نبی تے نبی دے منن والے دی بھی آ گئی جے. ابا جی میں رب دا نبی بن کے آیا، میں رب دا رسول بن کے آیا ہاں. پاویں تسی باپ ہو، ابا جی جب تک ابراہیم بیٹے دے پیچھے نہیں جے لگنا تانوں باپ ہو کے بھی نجات ملنی. ابا جی جے باپ ہو اپنی جگہ تے، پر میں نبیاں جے ابا جی اپنے پتر نبی دے پیچھے نہیں جے لگنا، اپنے پتر نبی دی گل نہیں جے مننی، تے باپ ہو کے بھی تسی رب کولو بچ سکدے، جہنم کولو بچ سکدے؟ بولو. اچھا جے باپ ہو کے پتر نبی دی نہ مننے تے ابراہیم علیہ السلام دس رہنے بچ نہیں سکدے، اوے جے مقتدی ہو کے، جے امتی ہو کے نبی دی نہ مننے تے بچ جان گے؟ آج قرآن، آج درس ابراہیم علیہ السلام دا، وعد ابراہیم علیہ السلام دا. اور زندگی دا کی ہے تے اونی دیری ہے جنہی رب نے لکھ دیتی ہے. ادو پہلا موت آ سکدی، جیڑا ٹائم مقرر ہے ادو پہلا موت آ سکدی. تے پھر درس ابراہیم دا تے سنانا چاہیے دا نا، واسطے ابراہیم دا کھول ڈول کے سنانا چاہیے دا. اور سناؤ گے نا؟ سناؤ گے نا؟ اپنے گھر والیاں نو سنایا جے، اپنی برادری نو سنایا جے، اپنی قوم نو جا کے سنایا جے، اپنے رشتہ داراں نو سنایا جے، انہاں نو دسیا جے قرآن کی آمد ہے، ابراہیم علیہ السلام کی آمد نے. اور ابراہیم دی سنت تے عمل کر کے تو بکرے چھترے تھوڑے دنہ بعد کو لینے نے. ابراہیم دی سنت تے عمل کر کے تو اونٹ نہر کر لینے نے. ابراہیم دی سنت تے عمل کر کے تو ویڑے تے گام کو لینیاں نے اور گوشت بنا کے تو کھا لینے. پر خدا دا واسطہ ہی جی تو گردن جانور دی تے چھری چلا لگے گا، او تو ذرا سوچی عقیدہ ابراہیم دا کی سی تے میرا عقیدہ کی ہے. نظریہ ابراہیم دا کی سی تے میرا نظریہ کی ہے. سوچ ابراہیم دی کی سی میری سوچ کی ہے. ہتھاں دے تاگے پا کے تاگیاں کولو شفاوا منگن والا ٹبر، مندریاں پا کے مندریاں تو صحتاں لین والا طبقہ، اور جدو ایسے ہاتھ دے نال بکرا چھترا کون لگیں گا
تے خدا واسطے وہ ہاتھ تے پہ دھاگے نو ویکھ لئیاں کانو پایا آئی اے دھاگا کانو پایا آئی اے شفا دے گا اے قربانی کی دی سنت دے کرنے پیا ابراہیم علیہ السلام دی جنہ دا نظریہ کیے کہ شفا کون دیں دے بولو اے تاگے کو شفا مانگ دے تے بکرا ذبح کر دے اے دا بکرا قبول ہوئے گا اے مندری کو شفا منگے پتھر کو شفا منگے تے جانور ذبح کرے دی قربانی قبول ہوئے گی اور سن لو اس فقیر دا اعلان سن جاؤ دلائل نال بات کر رہے ہیں جس بندے دے اندر شرک پایا جاندے اور لکھا قربانیاں بھی کر لوے اللہ دے دربار دے اندر او دی ایک قربانی دا بھی مول نہیں پوے گا پہلا اندر صاف کر قربانی کرنی ہے دے پہلا اندر صاف کر شرک دی غلاظت کر دے شرک ختم کر دے پھر چھری چلا اور خون دا فوارہ اتلو چھٹے گا اتلو رب قبولیت دے دستخط فرما دے گا پہلا اندر نو پاک کر اندر نو پاک کر ابراہیم علیہ السلام کی آندے نے ابا جی ہاں پترا کی گل ہے فرماندے نے ابا جی یا آباتی سنیا جے درس ابراہیم علیہ السلام دا یا آباتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا ابا جی شیطان دی پوجا نہ کرو میں نو جواب دیو ہاں ذرا اے جڑے ابراہیم علیہ السلام دی قوم سی اے ستاریاں دے پجاری سن نا کیوں جی اے سورج دے پجاری سن نا اے چاند دے پجاری سن نا اے مٹی تے پتھراں تے لکڑی تے سونے تے چاندی تے بتاں دے پجاری سن نا اے کدے پجاری سن بتاں دے چاند دے سورج دے ستاریاں دے تے ابراہیم علیہ السلام کی آندے نے لا تعبد الشیطان کدی پوجا نہ کرے آجے سارے بولو شیطان دی پتا جے کی سمجھ آئیے تھو اور سمجھ آئی جے کی دسیا ابراہیم علیہ السلام نے دسیا اے وے جیڑا رب تو علاوہ کسے اور دی پوجا کر دے او حقیقت دے اندر شیطان دی پوجا کر رہے ہیں بولو کی دی پوجا کر رہے ہیں کنیاں طاقتہ نے کائنات جو دو کنیاں ایک رحمان دی طاقت تے ایک شیطان دی طاقت جیڑا رحمان دا پجاری ہے وہ کسے اور دی پوجا نہیں کر سکتا جیڑا کسے اور دی پوجا کرتے اور رحمان دا پجاری نہیں شیطان دا پجاری بن جاندے ہیں پاویں وہ قبر تے سجدہ کرے پاویں وہ مزار تے سجدہ کرے پاویں وہ درخت نو سجدہ کرے پاویں وہ کسے پیر نو سجدہ کرے پاویں کسے منجی والے نو سجدہ کرے پاویں کسے فرش والے نو سجدہ کرے اور جیڑا رب تو علاوہ کسے اور اگے اپنا متھا ٹیک دے وہ شیطان دی عبادت کر رہے ہیں شیطان دی پوجا کر رہے ہیں اے فتوہ دیتا ہے عرش والے رب نے دیتا ہے اے بیان کیتا ہے ابراہیم خلیل الرحمن علیہ السلام نے کیتا ہے فرماندے نے ابا جی شیطان دی پوجا نہ کرے ہو اے شیطان دے رحمان دا بڑا نافرمان جے تے نالی اگو پتا کی آندے نے اے باپ نے آگیا ہونے او پترا او ساری قوم مخالف بنا بیٹھے او ساری قوم تیرے خلاف ہو گئی ہے حکمران تیرے خلاف ہو گئے نے ساری قوم دے سردار تیرے خلاف ہو گئے نے سارا علاقہ تیرے خلاف ہو گیا ہے او ابراہیم تینو سمجھ کیوں نہیں آمدی تو ساری دنیا اپنے مخالف کری ہونے پیا تینو سمجھ کیوں نہیں آمدی تے ابراہیم علیہ السلام نے کو جواب کی دیتا ہے فرماندے نے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا ابا جی ساریاں پریشانیاں ساریاں ماراں بھی کھانا ابا جی گالاں بھی سننا تہاڈیاں چڑکاں بھی سننا قوم والیاں کو تانے بھی سننا حکومت دی مخالفت بھی لینا ابا
جی ساریاں مخالفتاں منظور نے پر اینی گل منظور نہیں کہ تسی رحمان دی نافرمانی کر کے جہنم دے اندر چلے جاؤ۔ ابا جی میں تانوں جہنم کو لو بچانا چاہنا وا، ابا جی میں اپنی قوم نو جہنم کو لو بچانا چاہنا وا، ابا جی میں تانوں سارے نو رب دے عذاب کو لو بچانا چاہنا وا۔ کوئی گل نہیں، ماراں کھا لواں گا، چڑکاں کھا لواں گا، میں تہمتاں لگوا لواں گا، میں گالیاں کھا لواں گا، میں بستیاں کروا لواں گا، میں لوکاں دے مندے بول سن لواں گا، پر مینوں اے وارا نہیں کہ باپ ابراہیم دا ہوئے تے جہنم میں چلا جائے، اے مینوں اے وارا نہیں قوم ابراہیم دی ہوئے جہنم دے اندر چلی جائے۔ اور سن لو آج ساڈا بھی اعلان سن لو، لوگ سانو بھی آندے نے اور تسی کیوں اے ہو جیاں گلاں کر دے ہو، فلانا بھی تواڈے مخالف ہو گیا ہے، فلانا بھی تواڈے خلاف ہو گیا ہے، فلانا بھی تواڈے خلاف ہو گیا ہے، فلاں انج کہہ رہا سی، فلاں انج کہہ رہا سی، فلاں انج کہہ رہا سی۔ آج تو 4 سال پہلے بھی اس فقیر دا اے ہوئی اعلان سی، آج بھی اے ہوئی اعلان ہے، اور تواڈیاں گلاں برداشت نے، ماراں برداشت نے، تہمتاں برداشت نے، بستیاں برداشت نے، حکومت دی مخالفت برداشت ہے، پولیس دی بدماشی برداشت ہے، سارا کچھ برداشت ہے، پر اے نہیں برداشت ہوندا کہ تسی ساڈے ورگے انسان ہوو تے جہنم دے اندر جا ڈگو۔ اسی تے اس لئی تانوں حق سنانے ہاں، سچ سنانے ہاں، کتاب و سنت سمجھانے ہاں۔ اللہ انہاں ساریاں نو جہنم کولوں بچا کے جنت دا داخلہ عطا فرما دے۔ اے نظریہ لے کے ہونے ہاں، اے سوچ لے کے ہونے ہاں، اے فکر لے کے ہونے ہاں، وگرنہ سانو بھی مٹھے مٹھے مسئلے ہوندے نے، حلوے پوڑیاں لے مسئلے سانو بھی ہوندے نے، اور کھیراں چولاں لے مسئلے سانو بھی ہوندے نے، اے دعوتاں لے مسئلے سانو بھی ہوندے نے۔ اسی بھی توانو راضی رکھیے، آپ بھی راضی رویے، ٹکر آپ بھی کھائیے، توانو بھی کھوائیے۔ بلے بلے پہ ہوئے جناب مولوی صاحب کیا بات ہے، اینا کدی کوئی گل کیتی نہیں، مٹھے بول بول دے، یہ کر دے وہ کر دے۔ سانو بھی یہ ہو جیا گلہ ہوندیاں نے، پر ڈر اے لگ دے جے رب نے پوچھ لیا میرا دین بیان کیتا سی کہ نہیں کیتا تے جواب کی دے مانگے، ڈر اے لگ دے۔ مسجد بن گئی ہے نا، اور بولو بن گئی کہ نہیں بن گئی؟ میرا ایمان ہے، میرا ایمان ہے 1 سال دے وچ ایڈی وڈی مسجد بنانا کسی انسان دے وس دا روگ نہیں، ایڈی وڈی مسجد بنانا کسی انسان دے وس دا روگ آج کل دے دور وچ نہیں۔ تے بنی ہے کہ نہیں بنی؟ بولو اے کنے بنائی ہے؟ اللہ نے بنائی ہے۔ پتہ جے کیوں بنائی ہے؟ رب چاندہ ہے لے بنی بنائی، بنی بنائی اللہ صاحب ہی ہو گیا نا، اللہ اندہ لے بنی بنائی 3 منزلہ تینوں ایتھے رکھ دیتیاں نے، ہون میری توحید بیان کر، جے میں ہون بھی بیان نہ کران تے رب نے مینو بخشنا، بولو تے پھر میں کیوں نہ وعد ابراہیم دا سناواں؟ مینو نہیں پرواہ کوئی میرے متعلق کی کہہ رہا ہے، بڑا کچھ سن دیاں رہی دا، پرواہ نہیں، اللہ تیرے واسطے سننے ہاں، تیرے لئی برداشت کرنے ہاں، اللہ تیرے لئی مخالفت برداشت کرنے ہاں تے رب لئی، تانے سننے ہاں تے اللہ لئی، جے گلاں سننے ہاں تے رب لئی، گالاں سننے ہاں تے رب لئی، مختلف تمکیاں سننے ہاں تے کدے لئی؟ رب لئی۔ اللہ تو راضی ہو جا، کہو آمین، اللہ تو راضی ہو جا، باقی پرواہ کوئی نہیں۔ جنی دیر زندگی ہے ادو پہلا کوئی مار سکدا، عزت ذلت کدے ہاتھ وچے؟ رب نہ ذلیل کرے کائنات دی کوئی طاقت ذلیل کر سکدی؟ اللہ تیری توحید دی کنڈ اسی نہیں لگن دیں دے، تو ساڑی عزت دی حفاظت فرما، اللہ ساڑی جان دی حفاظت فرما، اور پرواہ نہیں، پرواہ ہے تے کلے عرش والے رب دی پرواہ ہے۔ آویخ ابراہیم علیہ السلام بات کی کرتے ہیں، فرماتے ہیں انی اخاف ان یمسک عذاب من الرحمن، اور میں ڈرنا اس گل تو ماں کہ کدھر رحمان دے عذاب بے تسی مبتلا نہ ہو جاؤ، اے رحمان دی پکڑ بچ نہ آ جاؤ۔ اے واز کیتا ابراہیم علیہ السلام نے، ہون مینوں دسو اس واز وچوں کی پتہ لگا؟
پتہ یہ لگا جیڑا سندا نہیں، جیڑا ویندا نہیں، جیڑا تیری مشکل دور نہیں کر سکدا او حاجت روا ہو سکدا، بولو مشکل کشا ہو سکدا، داتا ہو سکدا۔ اے یا کہنا ابراہیم علیہ السلام نے ما لا یسمعو ولا یبصرو، اے سن دے بھی نہیں تے بولو ویندے بھی نہیں، ولا یغنین کا شیعہ کسے کم بھی آ سکدے نہیں، اے داتے نہیں ہو سکتے، اے مشکل کشا نہیں، ابا جی اے حاجت روا نہیں۔ ہن مینوں دسو جیڑا قبر وچ ٹر جاندا ہے، جیڑا قبر وچ دفن ہو جاندا ہے، او ویکھ سکدا او سن سکدا نہیں۔ کتے لکھیا ہے قرآن وچ، اللہ فرماندے نے ما انت بمسمع من فی القبور، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا جیڑا قبر وچ ٹر جائے تسی انہوں سنا سکدے نہیں، ما انت بمسمع من فی القبور، جیڑا قبر وچ ٹر جائے قبراں والیاں نو تسی سنا سکدے نہیں سنا سکدے، اور قبر والے سن دے نہیں، قبر والے ویکھ سکدے نہیں، قبر والے کسے دی حاجت روائی تے مشکل کشائی کر سکدے نہیں۔ جیڑا سن نہیں سکدا، جیڑا ویکھ نہیں سکدا، جیڑا کسے دی مشکل کشائی، جیڑا کسے دے کم نہیں آ سکدا، وہ عبادت دے لائق نہیں ہو سکدا، وہ مشکل کشا نہیں ہو سکدا، حاجت روا نہیں ہو سکدا۔ عراق وچ دھماکے ہوئے، امریکہ نے بمباری کی تھی، اخبارات وچ آیا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے مزار دیاں دیواراں دے وچ دراڑاں، بولو پڑھیا جی اخبار دے کے نہیں پڑھیا، دراڑاں پہ گئیاں، دراڑاں جیڑا اپنے دربار دی حفاظت نہیں کر سکیا۔ میں پہلا کیا حضرت علی دی محبت جیڑا نہیں ماندا بے ایمان، پر ایدہ مطلب ہے نہیں کہ علی نو پوجن لگ پو، او اپنے مزار دی حفاظت نہیں کر سکے، او اپنے علاقے عراق نو بچا سکے، ہزاراں بے گناہ مرد و خواتین بچے شہید ہو گئے، او بچا سکے نہیں بچا سکے۔ اور 10 جیڑا عراق وچ رہ کے، جیڑا عراق وچ لیٹ کے اپنے علاقے دے ظلم و ستم تو اپنی عوام نو نہیں بچا سکیا، او ہزاراں کلومیٹر تے پاکستان میں جو تیری حاجت روائی کیویں کر سکتا ہے، تیری مشکل کشائی کیویں کر سکتا ہے۔ اللہ توحید دی سمجھ عطا فرما، اللہ انہاں نو ہدایت دے۔ ابراہیم علیہ السلام، اب موٹر بند کر دیو، ہاں موٹر اگر چل دیئے بھائی تے موٹر بڑھ جی بند کر دیو، ہاں جی توجہ فرماؤ، آخری گل کرنا دے بات ختم کر لگا، باقی انشاءاللہ اگلے جمعے ابراہیم علیہ السلام نے واز کیتا، باپ نے کو جواب کی دیتا ہے، باپ گواند ہے کالا اراغب انت ان آلہتی یا ابراہیم لَإِن لَمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا۔ فرماندے نے باپ آندہ او ابراہیم سن لے، جے تو میرے خدامہ دی بستی کرن تو بعد نہ آیا، انہیں بستی جو سمجھے آئے نو، جے تو میرے خدامہ نو مندہ بولن تو بعد نہ آیا، جے تو میرے خدامہ نو پیڑا آکھن تو بعد نہ آیا، جے تو انہاں نو غلط باطل کہن تو بعد نہ آیا، ابراہیم یا میں تینو رجم کر دیاں گا، یا میں تینو مار دیاں گا، تے یا میں تینو کروں کٹ دیواں گا، یا مار دیاں گا تے یا سارے بولو کروں کٹ دیاں، یا مار دیاں گا تے یا کروں کٹ دیاں۔ میں جدو اللہ دی قسمیں دا مطالعہ پہ کرانا تے میں نو آج تو کوئی 2-2.5 سال پہلے دیاں گلاں یاد آ گئیاں، آندے نے جے اے گلاں کرنیاں نہیں تے تم وزیراں بعد وچ رہ سکدا نہیں، اے آکھیا ساڈی حکومت دے کرندیاں نے ہیں جڑے آج وزیراں بعد وچ موجود تے اسی کتھے ہاں۔ انہاں کیا جے تو اے گلاں کرنیاں نے نا تے تینوں نہیں اساں وزیراں بعد وڑن دینا، میرے رب نے آکھیا انہیں ایتھے ہی رہنا، تساں ایتھے رہنا، لبو ہاں کتھے جے،
اسی اللہ دے حکم تے دی توفیق نال اج بھی ایتھے ہی ہاں تے گلاں پھر بھی ہوئی گلاں اساں گلاں بدلیاں کیوں اسی سنانے قرآن تے قرآن بدلیا جا سکدا نہیں آکھیا ابراہیم یا قتل کر دیاں گا یا کر چھڑ دے میں تینوں ایتھے نہیں رہن دیاں گا تو ابراہیم علیہ السلام نے کوئی جواب کی دیتا فرماندے نے قالا سلام علیک ابا جی جے توحید پیچھے گھر چھڑنا پہندہ تے وارے ویچے ابا جی جے توحید پیچھے مارا کھانیاں پہندیاں نے تے وارے چھے ابا جی جے توحید پیچھے توانو چھڑنا پہندہ تے وارے چھے ابا جی جے توحید پیچھے علاقہ چھڑنا پہندہ تے وارے چھے ابا جی جے توحید پیچھے اپنی قوم چھڑنی پہندی ہے تے وارے چھے میں سب کچھ چھڑ سکنا پر عرش والے رب نو نہیں چھڑ سکتا میں سب کچھ برداشت کر سکنا پر شرک نو برداشت کر سکتا نہیں کر سکتا ابراہیم علیہ السلام نے علاقہ چھڑ دیتا قوم چھڑ دیتی باپ چھڑ دیتا ماں چھڑ دیتی وطن چھڑ دیتا اپنا کارج بوا چھڑ دیتا پر رب نو چھڑیا بولو آج اسی سارا کچھ پھڑنے ہیں پر رب نو پھڑ دے آج اساں رب نو چھڑ دیتا باقی عرشہ نو جفا مار کے بیٹھے ہیں تائیں تے ذلیل ہو رہے ہیں تائیں تے پریشانیاں نے رب یاد نہیں پیسہ یاد ہے رب یاد نہیں تعلقات یاد نے رب یاد نہیں برادری یاد ہے رب یاد نہیں خاندان یاد ہے رب یاد نہیں رشتہ دار یاد نے رب یاد نہیں قوم یاد ہے پر ابراہیم علیہ السلام نو کسے دی پرواہ نہیں پرواہ ہے تے بولو کی دی عرش والے رب دی اور میں اچھا ابا جی سلام میں جا رہے ہیں میں عمرہ کر کے آیا میں ادوں میں یہ گل سنائی سی منانیہ مسجد کے اندر عمرہ کر کے میں آیا میں بیت اللہ دا طواف پہ کراں تے میری اکھاں چتھرو آ گئے میں کہا آخری طواف جدو واپسی والا طواف پہ کرا میں کہا واہ میرے ربا میں ایک مہینہ ایتھے 21-22 دن 5 دن ایتھے رہا تے میرا ہون بیت اللہ نو چھڑن نو جی نہیں کردا میرا پاکستان جان نو دل نہیں کردا پر اللہ تیرے نبی نے ایتھے 53 سال گزارے کنے سال گزارے 53 سال تے 53 سال جس بندے نے اتھے گزارے ہون او دا بیت اللہ نو چھڑن نو جی کرے گا پر میرے نبی نے چھڑ دیتا میرے نبی نے بیت اللہ بولو کدے آستے اللہ دی توحید آستے کدے آستے اللہ دی توحید آستے فرمایا توحید وچ شرک قبول نہیں بیت اللہ چھڑنا قبول ہے لوگو توحید نو سمجھو توحید دی قدر کرو اللہ توفیق عطا فرما دے کار چھڑ دیتا ہن قوم نال پھر متھا لگ گیا قوم آندی ہے ساڑیاں گلاں دا جواب دے ایڈی جلدی نہیں جان دین دے فرمان لگے پوچھو قوم نو جواب دیتے کی سوال ہوئے کی جواب دیتے حکومت نے پڑھ لیا حکومت نال گل بات ہوئی حکمرانہ نے کی سوال کیتے کی جواب دیتے زندگی رہی تگلے جو میں سناواں گا اللہ عقیدہ ابراہیمی بنان دی توفیق عطا فرما ربنا تقبل منا انکا انت